محترم سامعین، حضرت حسن علیہ السلام نے 21 رمضان نو آکھیا سی لوگو جو نہیں پہچانتا وہ پہچان لے اور جو نہیں جانتا وہ جان لے، میں ہوں حسن ابن علی فرزند رسول۔ سنیں جی، میں ہوں حسن ابن علی فرزند رسول۔ یہ دا مطلب ہے جیڑے فرزند رسول نے اوہی اولاد علی نے، تے جڑے اولاد علی نے اوہی فرزند رسول نے۔ اس واسطے سیدہ نو آکھا جاندہ آل نبی۔ کیا بات ہے یار، آل نبی اولاد علی، جو نبی کی آل ہے وہی اولاد علی ہے۔ ان ہر تھا اپنے تعارف علی آکھے ہیں، جتھے مسلمان قرآن پڑھ پڑھ کے مقابلے تے آئے نے اتھے نہ آکھیا سی رسول دا پتر۔ مطلب ہے جے میرے پیو دا حیا نہیں کر دے تو کم از کم اپنے نبی دا ہی حیا کرو۔ جی میں ہر گلی چ بی بی زینب آکھے اسی علی دیاں بیٹیاں، جدو چوک چ پتھر ودے نے ادو آکھیا نے نحنو بنات الرسول اللہ۔ لوگوں اگر علی دیاں بیٹیاں سمجھ کے حیا نہیں کر دے تے پھر اسی رسول دیاں بیٹیاں۔ میں سوچنا کہ کنو زہر دیتی جی، ایک کنو ہمشیرہ دے سامنے خنجرہ نال قتل کیتا جی، کوئی علی نال کوئی ویر سی ہے محمد دے بیٹے سمجھ گئی حیا کر دیں۔ حضرت علی تے جنگ جمل و صفین حضرت عباس نو کدی حضرت محمد حنفیہ نو کٹ دے سن تے کسے بندے پوچھے علی اپنے بیٹے بچاندے ہو؟ یہ بیگانیاں ماواں دے نے تاں آگے کر دے۔ حضور دا مشہور فکر ہے، فرمایا خبردار یہ میرے بیٹے ہیں وہ دونوں رسول کے بیٹے۔ پھر بابا جی کسے رسول دیا پتران دا بھی حیا نہیں کیتا۔ علامہ بشیر محمد بشیر فاتح ٹیکسلا فرماندن ایک آواز آئے گی، نبی نے خطبہ ہی دسیا حشر چ آواز آئے گی یا اہل المحشر، حشر والو، اگے نبی بیٹھے ہونگے پیچھے امتاں، پھر پیانا اگے نبی پیچھے امتاں۔ میں انج بھی ادھا ترجمہ کر سکن اللہ یا اہل المحشر دا ایک معلم نے کیتا ہے، آدم، نوح، یوسف، اسحاق، ابراہیم، اسماعیل، موسیٰ، عیسیٰ، یوشع، صالح، جی غضو ابصارکم، سار نیچے کر لو، غضو ابصارکم آنکھیں بند کر لو، ونکسوا رؤوسکم اپنے سر نیچے کر لو، اکھاں بند کر لو، نبی اکھاں بند کرنگے، اکھاں بند تے سر تھلے، نبی پوچھن گے خالقہ کدوں تک؟ فرمایا حتی تجوزہ فاطمہ بنت رسول، جدوں تک پیغمبر اعظم دی بیٹی دی سواری نہ گزرے کوئی نبی سر نہ اٹھائے تے آنکھ بھی نہ کھولے۔ جی میں تسی بیٹھے ہو انہیں محفل عظیم سی، نال مستورات پردے چ بیٹھی سن، پردے چو کسے مستور نے پیغام بھیجا یا رسول اللہ حشر تے اساں مستورہ بھی جانا، ساڑیاں اکھاں بھی بند کرائیاں جان گی۔ پیغمبر دی داڑھی تے ہنجو آئے نے، اتھوں پھر تھلے بھی ڈگے نے، بندے جا کے اس مستور نے دسیا اے بہن میری یہ کیویں دی گل کیتی ہے؟ کی ہویا؟ جدوں دی تو سوال کیتا پیغمبر تے رو رہے، ہو سکیا جا کے میرے نو معافی منگو، میں اگوں نہیں پوچھ دی، اگر پیغمبر اکرم نو تکلیف ہوئی ہوئے تو میں نہیں پوچھ دی، واپس آکو سکیا جی مستور آندی ہے معافی دے دیو، میرے سوال تے تسی روئے ہو، اسی تو انہیں تکلیف نہیں دینا چاہندے، اسی نہیں پوچھ دے۔ فرمایا اللہ انہوں مجر دے دے، اس ٹھیک پوچھے میں دسن واسطے بھی تیار ہوں، رویا تو میں کسے اپنی غلط ہوں، ہو سکیا مولا فرماؤ تو صحیح نا، اس پوچھے ساڑیاں اکھاں بند کیوں کرائیاں جان گیاں؟ پیغمبر فرماتے ہیں اے عورتوں تم سے تمہاری شہزادی کا پردہ نہیں، تم سے میری بیٹی کا پردہ نہیں، تم تو مستورات ہو نا، تمہاری آنکھیں پردے کی وجہ سے بند نہیں کرائی جائیں گی، مردوں کی آنکھیں بند کرائی جائیں گی میری بیٹی کے حیا کی وجہ سے، اور تمہاری آنکھیں اس لیے بند کرائی جائیں گی کہ جس حالت میں بطور آئے کسی عورت سے برداشت نہیں ہو سکے۔ چھٹر گئے عالم علامہ محمد بشیر فرماندن پوچھے اس بی بی نے کیویں آئے گی بی بی؟ میرے رسول نے فرمایا دو تشت ہون گے بطول دے ہاتھاں تے، ایک تشت وچ بے گناہ حسین دا سار ہوئے گا،
دوسرے تشت وچ امام حسن علیہ السلام دے جگر دے ٹکڑے ہو. ایڈی حوصلے والی ماں میں کائنات چ نہیں ویکھی. اے ماواں نوں تے لوگ ادو منہ وکھاندے نے مقتول پتراں دا جدو کفن ہو جائے غسل ہو جائے کفور مل لین پھلاں وچ منہ رکھ کے تے پھر ماں نوں لیا کے آندے نے ویکھاں تیرے پتر دا منہ بشتیاں والا جنتیاں والا نہیں روپ نہیں چڑھیا. میں اس ماں دے حوصلے تو سکلین واروں ہاتھ وچ حسن دے جگر دے ٹکڑے دوجے ہاتھ وچ شبیر دا سر. ایتھے نبی روئے نے میرے لئے جو ویکھو تو میں صرف اشارہ کرنا میں غیر سید ہوں اور گل نہیں پڑھتا. میرے مولا فرماتے نے ہاتھ ایسے نہیں ہوں گے حالانکہ دو تشت ہاتھوں میں ہوں گے لیکن میری بیٹی کے ہاتھ ہیں ایسے. ایک ہاتھ میری بیٹی پہلو سے نہیں اٹھا سکے گی. تے فرمائے گی بار الہا پہلے میرا فیصلہ کر. ہاتھ میں غیب چو آواز آئے گی نبوت دی کرسی تے مصطفیٰ آ جان امامت و ولایت دی کرسی تے علی آ جان. اے دربار الہی ہے. لیاؤ حسن دے قتل دے موقع دے گواہ لیاؤ شبیر دے قتل دے موقع دے گواہ. سب تو پہلے بطول دا فیصلہ ہوئے گا. محمد بشیر فاتح ٹیکسلا فرماتے ہیں اس ویلے بی بی آکھے گی آؤ آؤ میرے پتران دے گواہ ہو آؤ. فرماتے ہیں جدہ دو باری بی بی گواہ طلب کرے گی شام جو آواز آئے گی اماں آواں زیادہ گواہ دی لوڑ نہیں. حسن دے جگر دے ٹکڑے بھی میں ہتھا دے رہے میں 17 قدمہ تے کھلو کے شبیر گزدر. بی بی زینب دی قبر کشائی ہوئے گی. حوران جنت جان گیا جڑی میں روایت پڑھی. حوران جنت 70,000 پچھے 70,000 70 سجے 70 قبر. اماری نورانی سواری نورانی پردے نورانی شامج پردے. بی بی دی قبر کشائی ہوئے گی. جڑے نوجوان بچے بیٹھے ہو کدی زندگی چ بہناں دا غصہ نہ کرنا. اسی شادی تے جائیے صبح لے کے شام تک ایک لباس شادی ویکھ کے واپس آ جانا. مستوراں دی عادت ہوندی ہے اے سویرے ٹردیاں نے تے لباس ہور ہوندا جا کے کھانا کھان تو بعد پھر لباس بدل دیاں پھر واپسی تے پھر لباس بدل دیاں. خدا واسطے شریف زادے ہو شریف زادیاں تے شک نہ کرنا کہ کنوں کپڑے بکھاندی ہے نہ کدی تھلے منہ کرو. میں شریف زادیاں تے حیادار بیبیاں دی گل کر رہے ہیں. شاہ جی کسے نو نہیں بکھاندیاں میں دسنا اے بچے سن لین. اے جڑیاں غیر شادی شدہ ویران دیا گھراں چو شادی تے جاندیاں نے غریب ہون تے منگ کے کپڑے کھڑ دیاں نے. اے صرف بیبیاں چ ثابت کر دیاں نے میرے ویر وس دے رہے. جڑیاں سوریاں دے گھروں جاندیاں نے وہ ثابت کر دیاں نے میرے سورے وس دے رہے. اے کدی منگ دیاں نے پیکیاں دی عزت واسطے کدی منگ دیاں نے سوریاں دی عزت واسطے. قرآن کھلا میرے سامنے بی بی زینب دے نہ پیکے غریب سا نہ سورے غریب سان. تے جتن بی بی قبر چو اٹھے گی گالو وہی مڑتا جنہیں دی اکبر دا خون اپنے سر دا خون شبیر دا خون. بی بی اٹھ کے فرمائے گی ہن دسو میں کتھے جانا ہے. بی بی نو ہورا کھنگیاں بی بی اے پردہ دا پردہ آیا ہے تیرے واسطے اماری آئی ہے تیرے واسطے سواری آئی ہے تو اڈے واسطے دربار عادل دا ظالم دا نہیں. ہورا 70,000 چارے پاسے کھڑیاں نے. بی بی تیری عزت نہ لے کے جانا چاہنی ہے. آج بی بی ویکھ کے ایک گل کرے گی تساں برداشت نہیں کرنی. بی بی پردہ داری ویکھ کے نہ نورانی پردے تے بی بی پاک فرمان گے اے شام ہے. ہاں بی بی شام اے پتھر مارن والے کتھے گئے. ساڑھے اگے نچن والیاں عورتاں کتھے گئیاں. فرمایا بی بی سب گرفتار ہو چکے ہیں. ایس ویلے اللہ دا دربار لگا ہے. بی بی ایک جملہ آکھے گی میں چھڑن لگا. بی بی فرمائے گی ایک واری واپس جاؤ میرے نانا تے بابے دا جتھے دربار لگا ہے انہوں نے جا کے ایک واری پوچھو شام والی تھی بیان دیجئے. اگر نانا اجازت دے وے تے بابا ناراض نہ ہوئے تے اللہ اذن دے وے تے میں اونجنا آواز میں شام. میرا دل کرتا ہے کہ سجاد ہوئے سکینہ دے کان زخمی آن باکر دے گنے چرسی ہوئے میں دسا نانا میں اجرے رسالت